نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قابل صد احترام معزز سامعین، اج درس تصوف دا موضوع اولیاء اللہ اور انہاں ولیاں وچوں حضرت یوسف اسباط رحمۃ اللہ علیہ۔ قرآن کریم دی سورہ یونس دی 62ویں ایسا ہے پاک رب سونے فرمایا کہ یاد رکھو یہ وچ ذرا بھی شک نہیں میرے دوستاں نہ کوئی خوف ہوئے گا نہ وہ غمگین ہون گے۔ اللہ سونے اس آیت پاک وچ فرمایا کہ جو میرے دوست نے اولیاء اللہ نے انہوں نہ دنیا کسی طرح کا کوئی خوف ہوندا ہے نہ آخرت کسی طرح کا کوئی غم ہوئے گا، اس لیے کہ انہوں لوگ میرے انہوں دوستاں نے شیطان دے سارے پروگراموں نے چھڑ کے میرے پروگرام تے عمل کیتا، قرآن و سنت تے عمل کیتا اور میرے دوستاں دی خدمت حاضر ہو کے انہوں کو قرآن سنت فقہ تصوف دا علم حاصل کیتا، اپنے پیر و مرشد کو ذکر قلبی حاصل کیتا، توحیدی نور نسبت اپنے دل چ لقاء کروائی، انہوں نے زیر نگرانی مصنون ریاض کو مجاہدات مراقبات اسباق کے قرب و ولایت کیتے اور میری بارگاہ تک رسائی حاصل کر کے میری دید دی نعمت حاصل کیتی ہے۔ میرے دوست ہے جڑے ہر لمحہ میرے حضور چ رہندے نے اور انہاں اللہ والے ہیں دے وچوں اللہ دے دوستاں وچ ایک اللہ دوست حضرت یوسف اسباط رحمۃ اللہ علیہ نے تذکرہ اولیاء چ لکھیا کہ آپ بہت تارک دنیا درویش سگے تے آپ نو وراثت دے وچ 70,000 دینار ملے سگے، آپ نے سب اللہ راج خرچ کرتے اور خود کھجوراں دے پتے اکٹھے کر کے ویچ کے اپنا خرچہ چلاؤندے سگے اور اس تو علاوہ صرف ایک گودڑی ویچی 40 سال دا عرصہ آپ نے گزارتا۔ حضرت یوسف اسباط رحمۃ اللہ علیہ فرماؤندے نے کہ حصول زر واسطے تعلیم قرآن اللہ دے سن دے نال مذاق ہے۔ آپ فرماؤندے کہ صدق دلی نہ ہے ایک رات دی عبادت وچ صدق دل دے نال ایک رات دی عبادت بھی دا ثواب جڑا جہاد تو کتے زیادہ ہے۔ آپ فرماندے کہ اپنے تو سب نو بہتر تصور کرن دا نام تواضع ہے، کیونکہ قلیل تواضع دا صلہ جڑا مجاہدات کثیرہ دے مساوی ہے اور متواضع وہ ہے جڑا احکام شریعت دے تے عمل پیرا رہندیاں ہویاں مخلوق دے نال نرمی دا برتاؤ کرے اور اپنے تو زیادہ عظیم المرتبت دی تعظیم کرے، ہر نقصان نو برداشت کردیا ہویاں اللہ سن دی عطا کردہ چیز دے ہوتے شاکر رہے اور ذکر الہی دے نال غصے نو ختم کر دے، امراء دے نال تکبر نہ پیش آئے۔ آپ فرماندے توبہ دیا 10 علامتاں نے دنیا تو بودھ اختیار کرنا، ممنوعات تو احتراز کرنا، اہل تکبر دے نال ربط و ضبط نہ رکھنا، صحبت متواضع اختیار کرنا، نیکاں لوکاں نال رابطہ رکھنا، توبہ تے ہمیشہ قائم رہنا تے بعد از توبہ گناہ نہ کرنا، حقوق دی ادائی کردے رہنا، غنیمت طلب کرنا، قوت نو زائل کر دینا۔ تے فرماندے اسی طرح زہد دیاں 10 علامتاں نے کہ موجود شے نو چھڈ دینا، مقرر خدمت بجا لے آنا، خرید کردے رہنا، صفائی باطن حاصل کرنا، آزاد عزت کرنا، دوستاں دا احترام کرنا، مباح اشیاء وچ بھی زہد تو کم لینا، آخرت دا نفع طلب کرنا، آسائش وچ کمی کردے رہنا۔ آپ فرماندے ورا دیاں 10 قسماں نے، متشابہات دے وچ تدبر تو کم لینا، شبہات تو اعتراض کرنا، نیک و بد تمیز کرنا، فکر و غم تو دور بھجنا، سود و زیادہ بے نیاز رہنا،
رضائے الہی تے قائم رہنا، امانت دا تحفظ کرنا، مصائب دوران تو روح گردار رہنا، آفات تو پر خطر چیزاں تو کنارہ کش رہنا، فخر و تکبر نو خیر باد کہہ دینا۔ اگے آپ فرما دے کہ صبر دی 10 علامتاں نے، نفس نو روکنا، چیزاں تو کنارہ کش رہنا، نفس نو روکنا، درس نو مضبوط رکھنا، طالب امر رہنا، بے صبری نو ترک کر دینا، قوت تقوی طلب کرنا، عبادت دی نگرانی کرنا، واجبات نو حد تک پہنچاؤنا، معاملات دے وچ صداقت اختیار کرنا، مجاہدات تے قائم رہنا، اصلاح معصیت کردے رہنا۔ آپ فرماندے مراقبے دیاں 6 علامتاں نے، اللہ سونے دی پسندیدہ چیز نو مرغوب رکھنا، اللہ دے نال نیک عزم قائم رکھنا، قلت و کثرت نو من جانب اللہ تصور کرنا، اللہ سونے دے نال راحت و سکون حاصل کرنا، مخلوق تو اعتراض کرنا، اللہ سونے نال عشق کرنا۔ فرمایا کہ صدق دیاں 6 علامتاں نے، قلب و زبان نو درست رکھنا، قول و فعل چ مطابقت رکھنا، اپنی تعریف دی خواہش نہ کرنا، حکومت اختیار نہ کرنا، دنیا نو آخرت دے اوتے ترجیح نہ دینا، نفس دی مخالفت کرنا۔ آپ فرماندے ہیں کہ توکل دیاں 10 علامتاں نے، اللہ سونے دی ضمانت شدہ چیزاں ہوتے سکون حاصل کرنا، جو کچھ مل جائے وہ تے شاکر رہنا، مصائب تے صبر کرنا، ارکان دے اتے پابندی دے نال عمل کرنا، بندیاں دی طرح زندگی گزارنا، غرور تو احتراز کرنا، اختیارات نو معدوم کر دینا، مخلوق تو امید وابستہ نہ کرنا، حقائق چ قدم رکھنا، دقائق حاصل کرتے رہنا۔ کیا فرماندے کہ سوچ کے عمل کرو کہ اس عمل تو بغیر نجات ممکن نہیں، اور ذہن نشین کر کے توکل اختیار کرو کہ تقدیر تو زائد ملنا ممکن نہیں، قسمت لکھے تو زائد ملنا ممکن نہیں۔ آپ فرماندے انس دیاں 5 علامتاں نے، ہمیشہ گوشہ نشین رہنا، مخلوق تو وحشت زدہ رہنا، خالق نو ہر لمحہ یاد رکھنا، مجاہدات وچ سکون اختیار کرنا، اطاعت تے عمل پیرا رہنا۔ آپ فرماندے گل کہن تو پہلا انجام دے تے غور کرنا ضروری ہے، اور جس شے وچ تدبر تفکر دے نال ندامت ہوئے اودے تے غور نہ کرنا افضل ہے۔ آپ فرماندے زبان تو بری گل نہ کڈو، کنا تو بری گل نہ سنو، زنا تو کنارہ کش رہو، حلال رزق استعمال کرو، دنیا نو خیر باد کہہ دیو، موت نو پیش نظر رکھو۔ آپ فرماندے کہ شوق دیاں 5 علامتاں نے، عیش و راحت دے وچ موت نو نہ بھولنا، خوشی دے دوران بھی زندگی نو غنیم تصور کرنا، ذکر الہی دے وچ مشغول رہنا، زوال نعمت دے اتے اظہار تعصب کرنا، مشاہدات دی حالت دے وچ مسرور رہنا۔ پھر آپ فرماندے جماعت نمازاں تو علاوہ نماز دی زیادتی اور رزق حلال دی طلب فرض ہے۔ حضرت یوسف اسباط رحمۃ اللہ دی تعلیمات دا اور دی ساری گفتگو دا مختصر خلاصہ ہے کہ سانو چاہیے ماسوا اللہ جو قلب نکل جائیے اور سچے علماء مشائخ دی خدمت حاضر ہو کے انہوں کو قرآن و سنت فقہ تصوف دا علم حاصل کری، دی روح دے مطابق عمل کریے، انہوں زیر نگرانی مصنون مجاہدات کریے، اپنے اندر نورانی کریے، دل دا آئینہ صاف کریے، کیونکہ دل اللہ سونے دی جلوہ گاہ ہے۔ اندر نورانی ہوئے گا تو روح باطن سے پرواز کردے ہیں کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم چاہ حاضری دا شرف حاصل کرے گی۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جا کے دید مولا دی نعمت حاصل کرو جڑا ساری زندگی دا مقصد ہے۔ اللہ سونے انسانوں نے اسے واسطے پیدا کیتا ہے۔ قرآن کریم کی رب سونے فرمایا کہ جڑے اتنے انے ہیں وہ آخرت وچ بھی انے رہنے گے، جنہوں آج دیدار مولا نصیب نہیں آخرت وچ بھی نہیں ہونا۔ سورہ عنکبوت دی 5ویں آیت رب سونے فرمایا جڑے اللہ سونے دے دیدار دی تمنا رکھ دے انہوں نے اللہ سونے دا دیدار ضرور ہوئے گا۔ اللہ دی بارگاہ تک رسائی انسان دی فطرت ہے۔ اللہ سونا کائنات دی ہر لہر اور انسان دی حقیقت ہے۔ قرآن کریم کی رب نے فرمایا لا ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرما دے رہے
عجب نہیں کہ خدا تک تیری رسائی ہو، تیری نگاہ سے پوشیدہ آدمیوں کا مقام۔ اس واسطے سانو چاہیے دل دا آئینہ صاف کریے، کیونکہ دل اللہ سونے جلوہ گاہ ہے۔ اسے واسطے بقول شاعر کہ نہ مسجد وچ نہ مندر وچ لب رب نو اپنے اندر وچ۔ خود قرآن کریم بھی رب سونے فرمایا میں تیری شاہ رگ تو بھی نیڑے ہاں، تسی کیوں غور نہیں کرتے؟ میں تھوڑے نفساں چاہ فسم وجہ اللہ، تو جدھر رخ کرو ادھر اللہ کا رخ ہے۔ بابا ماں کو میں تھوڑے نال ہاں۔ حضرت ابو اللہ شاہ رحمۃ اللہ علیہ فرماؤندے یا رب اساں تو وکھ نہیں پر دیکھن والی اکھ نے۔ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے فرماندے یار تیرا یار تا تیرا تیرے اندر وسدا تینوں ایویں پین بھلیکھے۔ غلام فرید ابو یار دے مریے سونا دیکھے یا نہ دیکھے، تو سانو چاہیے کہ دیدے مولا دی نعمت حاصل کریے جڑا ساری زندگی دا مقصد ہے۔ تے اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونا اس بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کامل معجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شانہ دا صدقہ سڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، توبہ نصوح دی توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضوری عطا فرما۔ شیطان و دے پجاریاں مردہ دل دے جالیاں دین و ایمان فروش منافقاں گمراہ جہنمی فرقیاں 2 نمبر غیر شرع بابیاں افلاطونی بابیاں اللہ رسول نفس شیطان دنیا تو نہ واقفاں اور ساڑھے دن موجود ہیں گدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرما۔ اللہ نبی وارث اللہ بس باقی حفظ وما علینا الا البلاغ۔